شہر چ آ گئی. نہیں ہاتھ پیارے نہ کرو. کل شمر مزاج محبت نال بولن والا بندہ ہی کوئی نہیں. کل شمر مزاج ریا دی میری سین سمجھ منشا. ملک دے آزادار بیٹھے ہو کرنل حشمت عباس, دنیا چ قتل ہی ہوندے آئے راضی نامے ہی ہوندے. قاتل مقتول دے وارساں کولوں معافی منگ دے. بولو بھائی, جدہ لوگوں نو پتہ لگ دے جو مقتول دے وارس مومن. میں بڑے شریف ماحول پہ پڑھدا تے لوگ سیدہ نو میلا لے وین. قرآن میلا کریں جدہ مقتول دیا وار سانو پتہ لگ دے جو سید ساڑے بوئے تے منت کرنا ہے. بابو بھٹی والوں مقتول دیوارس ایک دوجے نو آ دن حوصلہ کرائے. خالی ولی ہوئی ماں دی اولاد تے بچے جیون نوکر سید میلائن قرآن میلائن معاف کر دے. شرائط لکھے ویندے راضی نامے دے. شرائط لکھے ویندے لکھ دے لکھ دے پردے چوں ایک ڈبی ہوئی کوکاں دی. لکھن والا رک ویندے آدے مینوں دسو اے رون والی کون ہے. پنڈ دے لوگ آ دن مقتول دی بھین آدھے یار دا حق بن دے کولوں کوئی شرط لکھواونی نے تے لکھوا. پردے چ بہ کے آدھی میری ہکو شرط جتنے تک میں جیون اے میرے برا دا قاتل میری گلی چوں نہ لنگ. قسمت حسین دیاں بھیڑاں دی آدھا پیا ڈٹھے پیر دے قاتل کرسیاں تے. میری سین جلا حال چ آ گئی بیویا دی تیری شام نو میں کر غرق دیں دی مینو چپ سجاد. میں ہاتھ نہ بنو, ہاتھ نہ بنو, نہ کرا میں تھوڑی جوانی نسی حوصلہ تے. میں وچ پڑھ دا آدھا پیا تھوڑے آکھن تے میں وال پڑھ دا تے رب دیوی عزت اقبال روندی اکھاں نال دعا منگو شالا قیدیاں دھیاں او پیش نہ ہوویں. امیر بن کے نہ سنائے اتے کئی دربار وچال آدھا پیا اٹھ رک گئے درد ماریاں دے. کسے جنگل چ تے بھائیو آدھ بازار وچالے معافی دیوائے لگا پتھر روبا
بہو لاڈلی نو آئی علی جڑے نیت کے آئن کدا نہ سی دا ہوا اور دا زوارا بھیڑ برا واندا دس دن ہوئے دس پندرہ دن میں چودہ دن شام سین دے حرم چ پڑے بے وارث سی آزادی نے مکھاڑا دتی جی جی اچھا تیری جوانی نصیب ہو آدھا پیا ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے مر گئی اسی تے میری سین جلا آل چ آ گئی بی بی آدی تیری شان میں کر غرق دے دی مینو چپ سجا میں وقت پڑھ دا 38 سال ہو گئے حسین دی نوکری چ بڑی مدرسا پڑھی کوئی حسرت باقی نہیں میں نوکر میں وقت پڑھنا صرف ایک حسرت ہے جتنی بقی ہے زندگی ہے وہ مظلوم دے مسائب پڑھا ہی سہی رواں ہی سہی یہ ایڈا وا عمل ہے اندر مقابلے چ کوئی عمل نہیں عرض پیا کرے نا ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے تے میری سائیں جلا آل چ آ گئی بی بی آدی تیری شام نو میں کر غرق دے دی مینو چپ سجاد جتنے سید بیٹھے داوار دزوارا بھین براواں دا چودہ معصوماں دزوار ہاتھ بدی کھڑا اجازت دیو میں پردے داراں نوں گزارش کر مظلوم دزا کرا تھوڑا نوکر وسدیاں گھراں دیاں دھیاں جدائی مجلس چاہیاں کرو سونے دے زیور نہ پوائے جینو روڑائیاں دے لوے دے زیوران تھوڑی زندگی ہے تھوڑی زندگی ہے شالہ دنیا دے غم وچ نہ رہو شکر للہ ایک گل میں قوم دیا جواناں نال کرے نا اکبر دی جتی دا صدقہ جوانیاں اڈھاؤ اپنے ماں پیو نصیب ہو بھیڑا بھراواں نوں نصیب ہو اپنے بچیاں نوں نصیب ہو مظلوم دا ذکرو کہ تیری منت کرے نا جے علی ولی اللہ پردائیں بھول کے شراب نہ پی اسے شراب دی وجہ تو 9 گھنٹے تو بعد آدھے کیڑی ہے زینب بی بی آدھی مر گئی ہوا تیرے نال نہ بولا اپنے ماں پہ ان نصیب ہو ابے بچے جیوان اچھا جڑے نیت کے آئن کلان ہو سی ملک نظر عباس منو مظلوم دے آخری سجدے دی قسم ہے کوئی شیعہ نہ بولے کوئی میرا سنی برا بیٹھے اٹھی کے جواب دے اے پنڈ دا ماحول ہے بہو بھٹی والے آؤ اس سے پنڈ دی صحیح آزادی نہ ہوے غیر صحیح آزادی ہوے امیر نہ ہوے کہیں غریب دی دھی ہوے شیعہ نہ ہوے کہیں سنی دی دھی ہوے
اسے مجلس چاہ کیا کھیس پن ڈالیوں اگلے موڑ تے بدماش میری چادر لٹیں دے اٹھو میں تو اڈے پن دے فلاں غریب دی دھیاں محمد دا کلمہ پڑھ دیاں میری چادر بچا سارے اٹھی پو سنا سن یار اگر ناراضگی ہے تہیں دے پیو نال اگر کوئی شکوہ ہے تہیں دیا بھراواں نال ایتا ساڑے پیڑ دی دیئے محمد دے کلمہ پڑھ دیئے سارے اٹھوئیں دی چادر بچاؤ لائے آؤ قرآن میرے سر تے رکھو 1448 میل دی منزل اکبر دا قاتل ہستا گئی ہے زینب چوپ چھتیاں شارہ چاہ دی گئی ہے میں نو چادر